اے میرے دوستا آکڑ چھڑ دیو، اے میرے دوستو لالچ چھڑ دیو، اے میرے دوستو ملاوٹ تے دھوکے دینے چھڑ دیو، اے ظلم کرنے چھڑ دیو میرے دوستو، اچھا مسلمان بن کے، اچھا تے نیک بندہ بن کے دنیا دے اندر اے زندگی گزارو۔ کیا بات ہے، اللہ اکبر کبیرہ۔ اے اپنے آپ نو چھوٹا سمجھو، اے ذاتاں دا تو مان کرینا تے کڈ دے سب بھولے کھے، اے بلے ورگے کنجراں دے گھر میں سودے ڈھوندے ویکھے۔ بابا بلے شاہ اپنے مریداں نو سمجھا رہے ہیں، اپنے شاگرداں نو سمجھا رہے ہیں، اوے مولوی بنن دے چاہ تین بڑا ہے، اپنے آپ نو وڈا نہ سمجھ لویں، پیر بن کے وڈا نہ سمجھ لویں، اوے فیکٹری لا کے اپنے آپ نو وڈا نہ سمجھ لویں، شہر تیری مارکیٹ اپنے آپ نو وڈا نہ سمجھ لویں، جہازاں دا مالک بن گیا وڈا نہ سمجھ لویں، اوے نکا بن کے رویں، اوے نیواں بن کے رویں۔ یا ایھا الناس انتم الفقراء الی اللہ، اوے ساری دنیا دے لوگو تسی اللہ دے فقیر ہو، اللہ غنی ہے تسی اللہ دے فقیر ہو، اسی سارے اللہ دے منگتے ہیں، اسی سارے اللہ دے در دے فقیر ہیں، اللہ کولو منگیا کرو۔ اوے مانگت کولو منگن والا رہا ہمیشہ خالی، اوے اس کی دین محمد بخشا جیڑا آپ سوالی۔ اے در در نہ منگیا کر، رب کولو منگیا کر، محنت کر تے مزدوری کر، اللہ کولو خیر منگ، اپنی غربت تے راضی رہ۔ میرے پیارے آقا نے فرمایا کل قیامت والے دن کچھ لوگ تھوڑیاں تھوڑیاں نیکیاں لے کے آن گے، اللہ مسکرا کے فرمائے گا انہاں نو جنت وچ جان دیو۔ ادھر لوگ کھڑے نے کہندے نے یا اللہ تھوڑیاں جیاں نیکیاں تے تو انہاں نو جنت کیوں دے دتی؟ اللہ فرمان گے دنیا دے اندر انہاں میرے کولو بہتا رزق نہیں منگیا، میں انہاں نو غریب رکھیا، اے تھوڑے رزق تے راضی ہو گئے۔ جیڑا تھوڑے رزق تے راضی ہو جائے اسی ہوندے تھوڑے عملاں تے راضی ہو جانے ہاں۔